الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. اگر اجازت دیو تو ایک اور طرح سناما. الذين يتبعون الرسول سبحان اللہ. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. جنہوں آقا دے آؤں کی خوشی ہے نا وہ نبی دی شان سن کے سبحان اللہ کہے گا. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم الذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سبحان اللہ. تے میرے شیخ القرآن ترجمہ کر کے اللہ تیری قبر پہ کروڑ رحمتہ نازل فرمائے. اجی آواز نہیں آئی. وہ یارو اے آمین سانجی جئیے کہہ لگو. اللہ انہاں دی قبر اپنے نور نال منور فرمائے. انہاں یہ شہر کا ترجمہ کی کیتا مکے چن چڑھیا جگ. چن کتھے چڑھیا؟ آواز آئے ذرا مکے والے بولو کتھے آئی؟ مکے چن چڑھیا جگ لو ہوئی کالے کفر دی رات مکون آیا اور آپ پھلیاں جاندیاں رائیاں نو راہ پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وکھاؤن آیا اگوتے کھاندے بہرے ظلمات اندر ہتھ پا شفقت بنے لون آیا. آمنو دیو مبارکہ آن لوگو میرے ستڑے لے جگاؤن آیا. آمینہ دا لال آیا دنیا تے یہ کو اور بولیا او اللہ کی اندر پیر حقانی چند نورانی. بندہ میں بیمارا دعا کرو اللہ کچھ کہن دی توفیق دے وے. پیر حقانی چند نورانی. تسی تے سارے صحت مند بیٹھے ہو نا. جڑا صحت مند دی ہاتھ کھڑا کرے ذرا. بیمار نہیں بولتا تندرست بولتا ہے. تے ہن صحت مند بولو گے میرے نال انشاءاللہ نبی دی سیرت وچ. پیر حقانی چند نورانی جس دم چانن لایا اوپر سے آئی شرک مکالے تیرا دور لگایا. تے سب نبیاں کی سرور عالم عالی رتبہ پایا. عبد المطلب دے کر اندر چن مبارک
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى مولانا گل بڑی پیاری کر کے میرے آقا دی سیرت دی گل ذرا نوٹ کر لے آجے اہل حدیثوں دیوبندیوں بریلویوں اور دوسریوں تیسریوں چوتھیوں پنجویوں گل ذرا نوٹ کر لگو میرے آقا دنیا تے آئے تے سب تو آلہ بن کے آئے میرے آقا دے آؤندیاں اللہ نے خوشخبریاں نبیاں نو آن میں ارواح کے اکٹھیاں کر کے اللہ نے نبیاں کو ایک وعدہ لیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ نے عالم ارواح سے نبیاں نو صد کی ایک وعدہ لیا سارے بولو ایک وعدہ لیا او نبیو تو آٹے کسے دے دور وچ آمینہ دلال آ جائے پیکر حسن و جمال آ جائے صاحب شرف و کمال آ جائے پیغمبر بے مثال آ جائے صاحب کعبہ قوسین او ادنیٰ آ جائے امام الانبیاء آ جائے خطیب الانبیاء آ جائے سارے جہان دا سردار آ جائے ثم جاءکم رسول مصدق لما معکم تے تسی سارے زندہ زندہ بول لو تسی بھی سارے میں انہاں مولویاں تو نہیں سنیاں ہو جان گلیاں تے وچ مرزا یار پھرے مولوی آکھے میں کلہ ہی ہے ہمارا پاس مولویاں دی عزت دے تے تواڈے پیار محبت نالے اللہ تواڈا پیار محبت قبول فرمائے میں دس رہا سا اللہ فرماندے نے اے نبیو آمینہ دا لال آ جائے تساں او دے اوتے ایمان لے آونا او دا کلمہ پڑھ لینا لوگ تواڈے کلمے پڑھدے ہون تساں او دا کلمہ پڑھ لینا قالا اقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اے نبیو خبردار او دے آؤں دے بعد اپنے
اپنیاں کتاباں چلانیاں اپنیاں نبوتاں چلانیاں اپنیاں شریعتاں چلانیاں نہیں جیڑا چلائے گا جیڑا اپنی دعوت دے گا فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون اللہ فرماندے نے نبیو خبردار جنے ایک کام کیتا اودا نام نبیاں دی فرشت وچوں کڈ کے میں فاسقاں وچ لکھ دیواں گا اودا نام نبیاں دی پارلیمنٹ وچوں ختم کر دیواں گا رکنیت دی منسوخ کر دیواں گا اودا نبیاں والا رتبہ ختم کر دیواں گا آمینہ دے لال دے مگر ٹر پینا دیتے بھی شیخ القرآن اللہ تیری قبر منور فرما شیخ صاحب ایک گالے کی کرا رانجے دے حصے ہیر آئی رانجے دے حصے ہیر آئی ساٹھے حصے رب دی توحید آئی لوگاں دے بابے ہیر لکھ کے ساڑھے بابے قرآن دی تفسیر لکھ کے تے شیخ القرآن نے اس آیت کا ترجمہ کیتا اپنے انداز سے اور تسی آپ ہی فیصلہ سنا دیا تسی بھی سناؤ نا جو آمدہ جو سنا دیو ذرا اور تسی آپ ہی فیصلہ کر لینا فاروق آبادیا تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امان دی آواز آئی آواز جنہوں رب زبان دیتی اور نبی دی گلتے بولے اور تسی آپ ہی فیصلہ کر لینا اللہ دیکھ لے کیڑا نہیں بول دا اور تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمدی اور جتھے نیوی پا لئی نبیان جتھے نیوی پا لئی آواز آئی آواز پورے فاروق آباد سے گونجے اور جتھے نیوی پا لئی اجے بھی نہیں اور جتھے نیوی پا لئی نبیان کیڑی رہ گئی گل امامہ حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب شیرانہ بانڈی مستقل شانی حضرت مولانا رؤف یزدانی للکار ہے للکار ہے شیر کی للکار ہے شیر کی کی اندر للکار ہے شیر اجکل بیمار ہے قرآن سنائے گا اور تسی آپ ہی فیصلہ میں ایک ایت پڑھنی ہے تو دا ترجمہ کرنا ہے انشاءاللہ میں دسنا ہے کہ اسی بیبے تے بابے دی گل سناندے اسی یا رب دے قرآن دی سنانے ہیں یا نبی دے فرمان دی سنانے ہیں تے جب تک رہا کہ وہ بھی سناندے رہاں گے اور تسی آپ ہی فیصلہ بولتے نہیں گئے اور تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی
वाली नबियां ने कड़ी रह गई गल इमामा दी आमन हदीस ओ फरूका बदिया आमन हदीस पैगंबर दी तेनू अजमत मिले सलामा दी और जिन्नू मिली हुजूरी आका दी उन्नू नहीं लोड़ गुलामा दी मेरा आका दुनिया ते आया आका दे आउण तो पहले 4000 साल पहले जिथे काबतुल्लाह अल्लाह तुहानू सारियां नू हाज़री नसीब फरमाए अल्लाह तुहानू सारियां नू अल्लाह उठों दी ज़ियारत नसीब फरमाए दो नबी खलो के ना उथे दुआ पे करदे ने रब्बाना वबास फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताबा वल हिकमता व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम तर्जुमा करने वाला करता है वो कौन आया आज दुनिया अंदर जिन्हों आका दे आउण दी खुशी है फिर आखे कौन आया आज दुनिया अंदर होया गली गली रोशनाइयां इब्राहिमी गुलशन अंदर अजबार आया वो जिसनू हासिल करन दी खातिर पईया मक्के विच दुहाइयां आज़म लाल हलीमा ले गई अजमल दियां रह गईयां दाइयां दाइयां आइयां नौ आइयां सारे बोलो अज तारीख कितनी है दुआ करो अल्लाह कुछ कहने की तौफीक देवे दाइयां किनियां आइयां 9 ते ना किनियां दा हुंदा है? एक दा एक सवाल करा तुहाडे सारियां ते अगर कोई बंदा ए जिन्ने बैठे हो ओना हलीमा ते इलावा 8 जेड़ियां दाइयां ने जेड़ियां डाचियां दियां मालकां ने किसी एक दा नाम दसे 5000 रुपया इनाम हुन देना इत्थे बैठा शायद श्री साहब बैठे ने चलो माड़िया वरी तगड़े चले ही जाते हैं कोई गल नहीं अल्लाह उन्हां दा प्यार कबूल फरमाए किनियां दाइयां आइयां ते ना किनियां दा हुंदा है? एक दा नहीं आवाज आई एक अल्लाह ए फरूकाबादी ये पूछते ने बाकियां दा नाम क्यों नहीं आउंदा और सुनो बरेलवियों सुनो देवबंदियों सुनो वहाबियों रब आंदा यरदानी ओना दा नाम तां नहीं आउंदा ओना दी निस्बत नबी नाल जुड़ी नहीं सी जेड़ी हलीमा की निस्बत जुड़ गई मैं कच्चियां पुलियां जो उठा के ओनू जन्नतां विच पहुंचा दिता सुभान अल्लाह ये ते मैनू अपना कायद शहीद के जानी याद आया
اور جو لڑ لگیاں سو تر گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں اس نگر جس جاتی پائی او گناہگار نہ رہیاں من مانی او قد پار سلامت گئیا گرگویاں وچ پانی دائی حلیمہ آئی سارے بولو دائی حلیمہ آئی کہ ساریاں کو پچھو آئی شیخ صاحب نے میرے کان چ لکمہ دیتا ہے انہاں دی گل بھی میں وہ سنا دیا تے تانوں تڑپا دیا ذرا دائی حلیمہ سب تو پچھو آئی ایک کہن والا اپنے انداز سے کہہ گیا ہے اندہ کدی اٹھتی سی کدی پہندی سی جنہوں نبی دی شان نال پیارے پھر آکھے جیڑا جنت سے جانا چاہتا ہے پھر آکھے جیڑا نبی دی ہتھاں چوں حوض کوثر پینا چاہتا ہے پھر آکھے جیڑا سجے ہتھ وچ امال نامہ چاہتا ہے پھر آکھے